اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا مقلب القلوب ثبت قلبي على دينك، اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ اے ایمان والو تاڈے تے روزہ فرض کیتا گیا وے جس طرح تاڈے تو پہلے لوگاں تے فرض کیتا گیا، لعلکم تتقون،
تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو، رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو۔ تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے، تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے۔ جڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو۔ منتظر تھے تیرے ایمان والے قرآن والے، منتظر تھے تیرے ایمان والے قرآن والے، ہو تجھ پہ قربان میرا دل میری جان تیرا آنا مبارک ہو۔ تیری ہر رات پیاری ہے، تیرا ہر دن نرالا ہے، تیری ہر رات پیاری ہے، تیرا ہر دن نرالا ہے۔ تجھی میں آیا ہے رب کا قرآن تیرا آنا مبارک ہو۔ اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات واسطے میں، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نے، مگر وہ کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ، امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، آمینہ دے در یتیم، شیمہ دے ویر، صدیق دے غار یار، حسن و حسین دے ننا جان، میرے اور تاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دی اللہ پاک پانی دے قطرات نالوں، ریت دے ذرات نالوں، درختاں دے پتیاں نالوں، آسمان دے ستاریاں نالوں زیادہ درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر، جس طرح کے آپ احباب نو پتہ ہے رمضان المبارک دا مہینہ جاری و ساری، اور رمضان المبارک دے مہینے دا اے پہلا خطبہ جمعہ ہے۔ اللہ پاک دا ساڈے تے فضل ہے
دی رحمت ہے کہ ایک مرتبہ پھر ساری زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آیا اور اسی تندرست ہاں بلکہ اسی آزاد بھی ہاں۔ کئی ایسے لوگ جڑے اج بھی بیمار نے، کئی ہسپتالاں دے اندر نے، کئی گھراں دے اندر بیمار نے۔ اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ حضرات کئی ایسے لوگ نے جڑے نجائز مقدمات دے اندر جیلاں دے اندر قید نے، اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ اسی صحت یاب ہاں اور ساری زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آیا اور اللہ پاک سانو اس مہینے دی قدر کرنے کی توفیق عطا فرمائے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مدینہ منورہ آئے ہوئے حالے 2 سال ہوئے نے، اللہ پاک نے روزیاں نو فرض کر دیتا۔ روزیاں نو اللہ پاک نے فرض کر دیتا اور میں تانوں رمضان المبارک دے مہینے دے نال اس سے متعلق کم و بیش 12 باتاں دسن دی کوشش کراں گا، اور جیڑا بندہ بھی انہاں باتاں نو یاد کرے گا، اپنے دل و دماغ دے اندر انہاں باتاں نو منقش کرے گا تے اللہ دے گھر دی امید اور یقین ہے اس بندے نو رمضان المبارک دے روزے رکھن دی بہت زیادہ اللہ پاک لذت عطا فرمان گے۔ تے جڑے روزے بندے چھڈ رہے نے اور روزے چھڈن کے نہیں، جڑے بندے انہاں باتاں نو یاد رکھن گے۔ حضرات اللہ پاک نے انداز کتنا اعلیٰ، اللہ پاک نے کتنے اچھے انداز دے نال اور کتنے اچھے لقب دے نال مومناں نو مخاطب فرمایا وے۔ حضرات اج کوئی ایم پی اے ایم این اے کسے بندے دا ڈائریکٹ نام لے کے کوئی کام کرے تے نہ بندہ دن دیکھدا وے نہ رات دیکھدا وے، او دے زمین تے پیر ہی نہیں لگدے کہ مینوں ایم پی اے ایم این اے نے ڈائریکٹ کام کیا وے۔ حضرات او جو رب العالمین ہے، او ساریاں قوتاں دا مالک، ساریاں طاقتاں دا مالک، اور اللہ پاک نے مومناں نو مخاطب کر کے فرمایا، اور توجہ میرے وال رکھنی ہے، حدیث پڑھی جائے، قرآن پڑھیا جائے، سبحان اللہ دی آواز آنی چاہیے تاکہ مینوں پتہ چلے بندے جاگتے پے نے۔ اللہ پاک نے کتنے پیارے انداز دے نال اور اچھے لقب دے نال مخاطب فرمایا۔ آئیے رب دا قرآن سنیے، اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، اے ایمان والیو، اے ایمان والیو، اللہ پاک ایمان والیاں مخاطب کر رہے نے، اے ایمان والیو تانے تے روزہ فرض کر دیتا گیا وے، اور اللہ پاک بندے نو تسلیاں دے رہے نے، کما کتب علی الذین من قبلکم، بس تانے تے روزہ ہی فرض نہیں کیتا گیا، جڑے تانے تو پہلے لوگ آئے انہاں تے بھی روزہ میں فرض
کیتا آئیے کہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ اللہ فرماندے نے اے ایمان والیو منو خالق تے مالک منن والیو منو حنان تے منان منن والیو میری محبت دے اندر چاند لمحے تانوں بھکھیا رہنا پے گا اور چاند لمحے تانوں پیاسیا رہنا پے گا سانو اللہ دا شکر ادا کرنا چاہیے وے اسی تے اس قابل ہی نہیں اللہ پاک نے مخاطب کر کے ایمان والیاں کیا وے میری محبت دے اندر تانوں بھکھیا رہنا پے گا آئیے مسلمانوں اگے اللہ فرماندے نے لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ اللہ فرما رہے پرہیزگار بن جاؤ متقی بن جاؤ آواز آمدی ہے تسی گناہاں تو بچ کے زندگی گزارو گے زندگی دی سانس آخر لی ہوئے گی اللہ فرماندے نے میں جنت دے 8 دروازے کھول دواں گا تسی گناہاں تو بچ دیا ہویا زندگی گزارنی ہے اور زندگی دی آخری سانس تیری ہوئے گی جنت دے 8 دروازے رب کہہ رہا وے میں کھول دواں گا جنت دے 8 دروازے میں کھول دواں گا اور پہلی بات ذہن دے اندر رکھنی ہے روزے دا حکم دین والا کون ہے روزے دا حکم دین والا رب رحمان آئیے مسلمانوں ساڈے تے پہلے لوگاں دے روزیاں دے درمیان فرق ہے سحری دا فرق ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاصل ما بین صیامنا وصیام اہل الکتاب اکلۃ السحر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہودی تے نصارا تے ساڈے روزے دے درمیان فرق سحری دا وے فرق سحری داوے پہلے لوگ رات نو روزہ افطار کرتے سو جاندے درمیان دے اندر نہ کوئی ناشتہ نہ کوئی لنچ اور نہ کوئی ڈنر اللہ پاک نے سحری والا تحفہ ایمان والیاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت نو عطا فرمایا وے آئیے مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث ان اللہ جعل البرکۃ فی السحور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک نے برکت نو سحری دے اندر رکھ دتا وے اللہ پاک نے سحری دے اندر برکت نو رکھ دیتا وے او مسلمانوں جنہ گھرانیاں دے اندر سحری کیتی جاندی ہے اور جنہ گھراں دے اندر سحری کیتی جاندی ہے اونا گھرانیاں تے اونا گھراں تے اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے اللہ پاک دیاں برکتاں نازل ہوندیاں نے جنہ گھرانیاں دے اندر گھراں دے اندر سحری کیتی جاندی ہے آئیے اور حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی المتصحرین اور کون سردا پانی اور کون سردا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی المتصحرین
اللہ پاک دیوں دے فرشتے سحری کرن والے تے درود بھیج دینے اللہ دیوں دے فرشتے درود بھیج دینے اللہ دا درود بھیجنا اے مطلب اللہ دے درود بھیجن دا مطلب اے وے اللہ پاک سحری کرن والے بندے دے گناہاں نو معاف فرماندے نے درجات نو بلند فرماندے نے اور فرشتیاں دے درود بھیجن دا مطلب اے وے فرشتیاں دے درود بھیجن دا مطلب اے وے فرشتے سحری کرن والے بندے واسطے مغفرت بخشش دیاں دعاواں کردے نے بخشش تے مغفرت دیاں دعاواں کر دینے اور جس بندے دے ذہن دے اندر اے بات ہوئے کہ میرے واسطے اللہ پاک میرے گناہاں نو معاف کر رہا وے اللہ پاک میرے درجات نو بلند کر رہا وے آئیے مسلمانوں اور جس بندے دے ذہن دے اندر اے بات ہوئے فرشتے میرے واسطے مغفرت تے بخشش دیاں دعاواں کر دینے او بندہ کدی بھی روزہ نہیں چھڑ دا پہلی بات ذہن دے اندر اے بات رکھنی ہے ذہن دے اندر اے بات رکھنی ہے اللہ پاک نے سانو سحری والا تحفہ عطا فرمایا وے سانو سحری والا اور سارے نہیں پڑھتے اللہ پاک نے سانو سحری والا تحفہ عطا فرمایا وے اور دوسری بات اجرا رمضان المبارک دا مہینہ میں اس مہینے دے اندر اور جس طرح کوئی ایم پی ایم این اے آوے بندہ اپنے علاقے دی صفائی کرواندا وے اور اچھا ماحول بناندا وے ساڈے علاقے دے اندر ایم پی اے آ رہا وے اور ساڈے علاقے دے اندر ایم این اے آ رہے نے آئیے مسلمانوں اللہ پاک روزے دارانو پروٹوکول دے رہے اللہ پاک روزے دارانو پروٹوکول دے رہے رمضان مبارک دے مہینے دے اندر آقا علیہ السلام فرماندے نے جڑا شیطان نے انہاں نو جگڑ دتا جاندا وے جڑے جن نے انہاں نو قید کر دتا جاندا وے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے جنت کھول دیتے جاندے نے رمضان مبارک دے مہینے دے اندر جنت دے دروازے کھول دیتے جاندے نے اور جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے اور کئی گنا زیادہ نیکی دا ریٹ ودا دیتا جاندا ہے آئیے مسلمانوں اے رمضان مبارک دیاں خصوصیات نے آئیے مسلمانوں اے اللہ پاک اپنے مسلمان روزے دارانو پروٹوکول دے رہے کیوں کہ جڑے میرے منن والے نے انہاں نے روزے رکھنے نے انہاں نے عبادتاں کرنیاں نے انہاں نے قرآن پڑھنا وے انہاں نے صدقہ خیرات کرنا وے جڑا شیطان انہاں نو پریشان نہ کرے اس وجہ تو شیاطین نو جکڑ دتا جاندا وے جنہاں نو قید کر دتا جاندا وے آئیے مسلمانوں دسنا جا رہا وا اللہ پاک نے کڈے اعلیٰ لقب دے نال مخاطب فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اور تیسری بات آئیے مسلمانوں روزے جیسی کوئی نیکی نہیں آقا علیہ السلام دے کول ایک صحابی آیا وے حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے سونیا مینوں ایسی نیکی دسو جنوں میں مضبوطی دے نال پکڑ لواں تھام لواں
آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے سینکڑوں نیکیاں موجود نے، ہر نیکی دوسری نیکی تو ود کے وے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے علیک بالصوم فإنہ لا مثل لہ، آقا فرماندے نے روزے نو لازم پکڑ لے، روزے جیسی دوسری نیکی کوئی نہیں، روزے جیسی دوسری نیکی کوئی نہیں۔ اور مدینے دی جڑی مدینے دے جڑا صحراوے یعنی کھجوراں دے جڑے خوشے نے اونا دے جڑے حجرے دے کو صحابہ کرام علیہ اجمعین دے کول ظاہری طور تے جڑیاں ساڈے کول سہولتاں موجود نے اونا دے کول اے سہولتاں موجود کوئی نہیں، اور حجریاں دے اندر زندگی گزارنے والے اور ساڈے کول اعلیٰ کلینا اور ساڈے کول اچھے کمرے اور ساڈے کول جناب اے سی، ساڈے کول پنکھے، صحابہ دے کول ظاہری طور تے اے سہولیات موجود کوئی نہیں، لیکن انہاں دے دل دے اندر ایمان دی مٹھاس موجود ہے، انہاں دے دلاں دے اندر ایمان دی مٹھاس موجود ہے۔ اور مسلمانوں فرضی روزے تے دور دی بات ہے، صحابہ کرام علیہ اجمعین نفلی روزیاں دے اندر بھی کوتاہی نہیں سن کردے، نفلی روزیاں دے اندر بھی صحابہ کوتاہی نہیں سن کردے۔ دس میں ریاواں آقا فرماندے نے علیک بالصوم فإنہ لا مثل لہ، اور زمزم دا پانی میرے پیارے آقا دی بے داغ جوانی، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے علیک بالصوم فإنہ لا مثل لہ، روزے جیسی نیکی کوئی نہیں، روزے جیسی نیکی۔ پہلی بات اللہ پاک نے سحری کے اندر برکت نو رکھ دیتا ہے، دوسری بات روزے جیسی کوئی نیکی، تیسری بات رمضان المبارک کے مہینے کے اندر شیاطین نو جکڑ دیتا جاندہ وے، اور چوتھی بات اے باتا ذہن دے اندر رکھنیاں نے اس دا فائدہ ہوئے گا، کائنات دے اندر بندے دے نال بڑے لوگ محبت کرن والے ہوندے نے، بڑے لوگ پیار کرن والے ہوندے نے، اور جڑے اچھے لوگ ہوندے نے اونا دے نال اپنے بھی محبت کردے نے، بیگانے بھی محبت کردے نے، مگر یاد رکھیو جے روزے دار دے نال جتنی اللہ محبت کردا وے کائنات دے اندر کوئی بندہ نہیں جے کردا، روزے دار دے نال جتنی اللہ محبت کردے نے کائنات دے اندر کوئی بندہ کسی دے نال محبت نہیں جے کردا۔ آئیے مسلمانوں میں سمجھانا چاہنا یا ماں باپ اپنی اولاد دے نال کنی محبت کردے نے، کنا پیار کردے نے، ماں اپنے بیٹے دے نال کنا پیار کردی ہے، کدی کسے ماں نے اے نہیں آکھیا کہ میرے بیٹے دے منہ دی جڑی ہواڑ مینوں بڑی پسند ہے، اے خوشبو جیسی ہے، اور باپ اپنے بیٹے دے نال بڑی محبت کردا وے، بڑا پیار کردا وے، کدی کسے باپ نے اے نہیں کیا میرے بیٹے تے جڑی منہ دی ہواڑ مینوں کستوری دے نالوں زیادہ پسند ہے، اور میاں بیوی دی محبت نو زمانہ جاندا وے۔ مسلمانوں میاں بیوی بدبو تو دونوں نفرت کر دینے، لیکن رب العالمین آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، آقا فرماندے نے اللہ پاک فرماندے نے روزے دار دے منہ دی جڑی ہواڑ مینوں کستوری تو زیادہ پسند ہے، روزے دار دی منہ دی ہواڑ مینوں کستوری تو زیادہ پسند ہے۔ جنہوں سمجھ آئی ہو کہ سبحان اللہ،
روزے دار دی منہ دی ہواڑ اللہ پاک فرماندے نے مینوں کستوری دے نالوں زیادہ پسند، کستوری دے نالوں زیادہ پسند۔ اور مسلمانوں بات سمجھنی ہے، بات سمجھنی ہے، جس روزے دار دی منہ دی ہواڑ اللہ پاک نو کستوری دے نالوں زیادہ پسند ہے، اور روزے دار دا اللہ دے ہاں کی مقام ہوئے گا۔ اور روزے دار دے جڑے سجدے نے اونا سجدیاں دا اللہ دے ہاں کی مقام ہوئے گا، اس بندے دے قیام دا اللہ دے ہاں کی مقام ہوئے گا۔ آئیے مسلمانوں، او اللہ دے رستے دے اندر جیڑا چھپ چھپ کے صدقہ کردہ پیاوے اس صدقے دا اللہ دے ہاں کی مقام ہوئے گا۔ اور جس منہ دی ہواڑ اللہ پاک نو اینی پسند جڑا روزے دار بنتا وے او اللہ نو کنا پسند ہوئے گا۔ اور اللہ پاک نے بڑے اعلیٰ لقب دے نال مخاطب فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ مسلمانوں پہلی بات اللہ پاک نے سحری دے اندر برکت نو رکھ دیتا وے۔ دوسری بات رمضان المبارک دے مہینے دے اندر شیاطین نو جھگڑ دیتا جاندا وے۔ اور تیسری بات روزے جیسی کوئی نیکی نہیں۔ اور چوتھی بات روزے دار دی منہ دی جڑی ہواڑ اللہ پاک نو کستوری دے نالوں زیادہ پسند۔ اور پنجویں بات ذرا توجہ فرمایو جے باتاں یاد رکھنیاں نے۔ پنجویں بات آقا علیہ السلام نے فرمایا 3 ایسے بندے نے جنہ دی اللہ پاک دعا نو رد نہیں جے کر دے۔ 3 ایسے بندے نے اللہ پاک انہاں دی دعا نو رد کر دے۔ سارے نے بولے 3 ایسے بندے نے اونا دی دعا نو اللہ پاک رد کر دے، اللہ پاک رد نہیں جے کر دے۔ اور آقا علیہ السلام نے فرمایا اونا دے اندروں ایک روزے دار والصائم حین یفطر، جدوں افطاری دا وقت ہوندا وے روزے دار افطاری دا وقت روزے دار جو بھی اللہ دے کولوں منگدا وے اللہ رد نہیں کردا۔ روزے دار جو بھی اللہ دے کولوں منگدا وے اللہ رد نہیں کردا۔ اور اک بولی دے اندر زندگی گزارنے والوں کم و بیش 29 مرتبہ اے موقع آندا وے، موقع ضائع نہیں کرنا۔ جدوں روزے دا وقت ہوے روزے دے اندر ٹائم تھوڑا رہ جائے افطاری دا وقت اللہ دے کولوں بندہ دعا کردا وے، او اللہ دے کولوں دعا کریا کر۔ ہر بندے دی خواہش آپ اپنی، ہر بندے دی آرزو آپ اپنی، ہر بندے دیا پریشانیاں وکھریاں وکھریاں۔ اے جڑا وقت ہے اے جڑا موقع وے اللہ پاک دے کولوں دعا کریا کرو۔ میں تے دعا کرنا ہے کیڑی دعا وے؟ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ ساریاں دی سبحان اللہ دی آواز آنی چاہیے۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ تے دل دی تمنا کہ حج کعبے دا کر آواں۔ دل دیا
زمزم دیا پیاساں نے اے جام اس دے پلا ساکی میں پی پی کے تے ٹھر جاواں کراں میں طواف بج بج کے پیواں زمزم میں رج رج کے دل دیے تمنائیں میں اس نو پورا کر آواں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے والصائم حین یفطر افطاری دے وقت روزے دار اللہ دے کولو جو بھی منگدا وے اللہ رد نہیں کردا روزے دار افطاری دے وقت اللہ دے کولوں جو بھی منگدا وے اللہ پاک رد نہیں جے کر دے اللہ پاک رد نہیں کر دے اور اللہ پاک دے کولوں سانو منگنا چاہیدا وے کموں پہ 29 مرتبہ اے موقع آندا وے اور اس موقع نو ضائع نہیں کرنا چاہیدا اور تسی آج میں تہاڈے واسطے بھی شعراں دے اندر دعا کرنا چاہنا یا کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں تے ساڈی جولی بھر دے مولا ساڈی جولی بھر دے مولا تیرے در تے آیا تیرے در تے آیا پیرا میں پڑھنا وے تسی اینا کہنا وے آیا جڑے آئے جے اونا نے بولنا وے تیرے درد ساریاں دی آواز نہیں یاری تاڑا بھی ایسا پہ جائے تیرے درد آیا تیرے درد آیا صدقہ تیری رحمت دا ساڈی جولی دے وچ پا دے جاوے نہ کوئی خالی در تو ایسا کرم کما دے صدقہ اپنی رحمت دا ساڈی جولی دے وچ پا دے جاوے نہ کوئی خالی در تو ایسا کرم کما دے تینوں واسطہ تیری عظمت دا اج دل دیاں ہون صفائیاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں بیماراں دی سونے ربا دور ہوئے بیماری محترم جناب حضرت مولانا صفدر بانی صاحب انہاں دا بھی نظر دا مسئلہ ہے اور بھائی بشارت صاحب انہاں دا بھی نظر دا مسئلہ ہے دعا کرو اللہ پاک انہاں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اور بھائی جوید انہاں دی بیٹی بیمار ہے بھائی مرتضی صاحب بیمار نے اللہ پاک انہاں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے کیا دعا ہے بیماراں دی سونے ربا دور ہوے بیماری دے وے اولاد نورینا سب نو دور ہوے لاچاری تینوں واسطہ تیری رحمت دا اج سب دیاں ہون بلائیاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں تے اللہ پاک دے کولوں دعا کریا کرو اللہ اللہ کر دیا جان نکل جائے میری آخری وقت ایمان بچاوی اللہ رحمت تیری اللہ اللہ جانا دے آئیے دنیا تو دعا کریا کرو اللہ اللہ کر دیا اللہ اللہ کر دیا جان نکل جائے میری آخری وقت ایمان بچاوی اللہ رحمت تیری
دیدار اس سونے دا دیدار دیدار اس جملہ بڑا اخیر جے دیدار اس سونے دا دیدار اس سونے دا جدیاں قسماں تو نے کھائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں آئیے مسلمانوں میں دسائے جا رہے ہیں مولانا صفدر بانی صاحب انہاں دی محبت انہاں دا پیار ہے اللہ پاک انہاں نوں سلامت رکھے صحت والی ایمان والی زندگی دے دس مہریاں سال آقا فرماندے نے والصائم حین یفطر بات یاد رکھنی ہے تانوں پورا جمعہ میں اللہ دی رحمت نال یاد کروانا میں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے والصائم حین یفطر روزے دار افطاری دے وقت اللہ دے کولو جو بھی مانگدا وے اللہ رد نہیں کر دے اور ایک حدیث الفاظ نے میں یاد آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان للہ تعالی عند کل فطرۃ اتقاہ من النار فرماندے نے روزانہ روزانہ اللہ پاک روزانہ افطاری دے وقت جہنمیاں نو جہنم تو آزاد کر دے نے اللہ جنہاں نو تو آزاد کرنا میں سانو ہی اونا دے اندر شامل فرما لے آئیے مسلمانوں پہلی بات ہے اللہ پاک نے سحری دے اندر برکت نو رکھ دیتا وے دوسری بات رمضان المبارک دے مہینے دے اندر اللہ پاک شیاطین نو جکڑ دیندے نے تیسری بات روزے جیسی کوئی نیکی نہیں چوتھی بات روزے دار دی منہ دی ہواڑ اللہ پاک نو کستوری دے نالوں زیادہ پسند ہے اور پنجویں بات روزے دار افطاری دے وقت اللہ دے کولو جو بھی مانگدا وے اللہ رد نہیں کر دے اور چھویں باتاں یاد رکھنیاں نے بیان کرن دا مقصد ہے ساڈے دلاں دے اندر رمضان مبارک دا روزیاں دا شوق پیدا ہو جائے جذبہ پیدا ہو جائے اور چھویں بات آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے الصیام جنۃ وہو حصن من حصون المؤمن من عذاب اللہ وفی روایت من النار آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ روزہ رکھدا وے او انج سمجھ لوے روز جڑا روزہ وے بندے واسطے ڈال اور روزہ بندے واسطے قلعیاں دے اندروں ایک قلعہ وے اللہ پاک دے عذاب تو بچن دا اور جہنم دی اگ تو بچن دا آئیے مسلمانوں جڑا روزہ وے اے بندے واسطے ڈال جڑا بندہ روزہ رکھدا وے او بندہ سمجھ لوے میں مضبوط قلعے دے اندر ہاں میں مضبوط محل دے اندر ہاں حضرات جڑا مجاہد او ڈال پہن کے جہاد کر داوے جنگ کر داوے کیوں اے دی جڑی ڈال مضبوط دشمن دے وار تو بچن واسطے روزہ بندے واسطے ڈال روزہ بندے واسطے ڈال شیطان دے وار تو بچن واسطے جڑا بندہ روزہ رکھدا وے تسی انج سمجھ لو او بندہ شیطان دے وار دے کولوں بچ کے رہندا وے اور جڑی ڈال اے دے اندر سراخ ہون پھر جڑی ڈال مضبوط نہیں ہوئے گی نقصان پہنچے گا مطلب کہ جڑے بندے روزے رکھ رہے ہیں انہاں نوں اپنے نکاحاں دی بھی حفاظت کرنی چاہیے اپنی زبان دی بھی حفاظت کرنی چاہیے اللہ فرماندے نے تو نکاحاں دی حفاظت کرے گا اپنی زبان دی حفاظت کرے گا گناہاں تو بچ کے زندگی تو گزارے گا
میری زندگی دا آخر لا سانس ہوئے گا میں جنت دے 8 دروازے ہی کھول دواں گا۔ اور اللہ پاک نے کتنے پیارے لقب دے نال مخاطب فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ کنویں بات سی یہ بات کنویں سی 6ویں بات کنویں 6ویں بات 7ویں بات تانوں ایک بار میں پھر دس دینا ہن یاد رکھنی میں تہاڈے کول پھر پوچھنا میں پہلی بات سحری دے اندر اللہ پاک نے برکت نو رکھ دیتا وے اور دوسری بات رمضان المبارک دے مہینے دے اندر شیاطین نو جکڑ دیتا جاندا وے اور تیسری بات روزے جیسی دوسری نیکی نہیں۔ چوتھی بات روزے دار دی منہ دی ہواڑ اللہ پاک نو کستوری دے نالو زیادہ پسند اور 5ویں بات روزے دار افطاری دے وقت اللہ دے کولو جو بھی منگدا وے اللہ رد نہیں کر دے تے 6ویں بات روزہ بندے واسطے گناہاں تو بچن واسطے ڈال